95 پنجاب رنگ۔ سارے سنن والے اتے دیکھن والیاں نوں جی آیاں آکھنی آں۔ میں واں ثمن عروج تے اج ہے جی 13 فروری 2026۔ 13 فروری ریڈیو دا عالمی دن، اور پہلی دفعہ ایہہ جیہڑا دن سی اوہ 2012 دے وچ منایا گیا، اور اقوام متحدہ دا جیہڑا ذیلی ادارہ وے یونیسکو، اوہنے 2011 چ ایہنوں عالمی سطح تے منظور کیتا اور 13 فروری 2012 چ ایہنوں منایا گیا پہلی دفعہ۔ اور ایس دن دے منان دا جیہڑا مقصد ہے، اوہ ایہہ کہ ریڈیو دی اہمیت اور افادیت۔ اور ریڈیو پوری دنیا چ سب توں سستا، سب توں آسان ذرائع ابلاغ the medium ہے۔ اور جس وقت کچھ وی نہیں سی ہے، اخبارات دی دنیا سی، اس وقت ریڈیو سی، اور ریڈیو دور دراز پسماندہ علاقے، جنگی حالات، ہنگامی حالات، اور ایہدے ذریعے ایجوکیشن اور ایہدے ذریعے تفریح اور ثقافتی معلومات، ہر چیز جیہڑی ہے ریڈیو دے ذریعے پہنچدی ہے۔ تے اج ریڈیو دے عالمی دن تے تہانوں ساریاں نوں بہت بہت مبارک۔